میرے امام نے پتر دا سر گودی چ رکھے آؤ عرض کیتی پردیسیاں نال پیار کرنا والے کون ہیں فرمایا زین العابدین اکھاں کھول میں تیرا دکھی باپ حسین آیا پتر آج جاندی وار بابا ویکھ لئی عرض کیتی بابا کتھے چلے ہو فرمایا میں چلے جتھے میرا اصغر ٹر گیا ہے شہزادہ زین العابدین اٹھ کے دروازے وال دوڑ پہ ٹھوکر لگی زمین تے ڈگ پئی میرے امام نے پتر نو لے آ کے لٹایا عرض کیتی بابا پہلے میں نو جالن دے آجے فرمایا زین العابدین تیرا حصہ ہی کوئی نہیں عرض کیتی بابا دادی نو کی وکھاواں گا فرمایا پترا جدو قاسم اپنی پسلیاں ٹوٹیاں وکھاوے گا جدو اکبر اپنے سینے دے پھٹ وکھاوے گا جدو عباس اپنے بادو کٹے وکھاوے گا اونا محمد لٹیا بچپن وکھان گئی اصغر اپنے حلق دا تیر وکھاوے گا او تیران دے نشان وکھان گئے تو زنجیران دے نشان وکھان لیں 71 لاشاں دا ڈھیر ہوئے تے بیگانی ایک بھی نہ ہوئے سامنے پتران دیا لاشاں سجے پاسے ویرہ دیا لاشاں کھبے پاسے بتیجیاں تے بھانجیاں دیا لاشاں تے پیچھے غلامہ دیا لاشاں تے لاشاں دے ڈھیر چکھلو کے نا تے آسمان والے ویخ کے پہ پوچھ دینے راضی ہیں نہیں سمجھے تے میں آسان کرا پتران دیا لاشاں چکھلو کے تے آسمان والے ویخ کے پہ پوچھ دینے راضی ہیں کہ ہور دے ماں تو آواز ہے حسین تو راضی ہیں رو کے عرض کی تھی علامہ اکبر دے کے بھی راضی ہوں میں قاسم دے کے بھی راضی ہوں عرض کی تھی علامہ عباس دے اصغر دے کے بھی راضی ہوں میں اونا محمد دے کے بھی راضی ہوں عرض کی تھی اللہ تو راضی ہے کہ نہیں اللہ نے فرمایا ارجعی الی ربک راضیۃ مرضیہ اللہ نے فرمایا اجے بھی میری رضاواں پوچھن والے تو تے میرے نام تو مر چلے ہیں میں تیرے تے راضی ہوں جڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں او دیتے بھی راضی قیامت تک جڑا تیرے نام دا نعرہ مار کے مر جائے اسی او دیتے بھی راضی ہوں دیکھو کربلا اندر کٹا کھیڑ حسین نے کھیڑے آئے لوکو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدہ ہی لے لے آئے آکھا جا جڑے آکھا جا جڑی قیمت نانے دا دین بچے گا وہ قیمت دے کے بچاواں گا سارا کچھ قربان کر دیتا 6 مہینے دا اصغر ہوئے اپنے پتر دا تصور ایک باری کرو تے سویرے منہ چوم کے جاندے ہو تے شام ویلے پتر دے منہ چوم دے ہو نا رب سارے دے نصیبہ چ کرے رب کعبہ دی قسم ہے کسے دا پتر ایڈا لاڈلا نہیں ہو جڑے حسین دے لال لاڈلے سن او دے مدینے دے شہزادے سن گلاب دے پھول نالو نازک علی اصغر تے حلقے چ تیر لگے حلقے چ تیر لگے پورا زور لگا کے میرے امام نے جدو علی اصغر دے حلقے چ تیر نکالیا نا تے آسماتیاں ہوراتیاں بھی چیخیں نکل گئیاں میرے امام نے تیر نکال کے تے اصغر نے آخری ہچکی لے کے بابا نے تے پوچھے ہوئے گا نا زبان حالی میں نو پانی پلان لگے آئے سو میرے امام متھا چم کے فرمان لگے اصغر پترا کسے دی قبر نہیں بنائی تے جاندے تیری قبر نہ بنا جاواں میرے امام نے اصغر نو کربلا دی تپ دی ریت لٹا کے نکی جی قبر کھو دی تے قبر وال ویکھ کے فرمان لگے نہیں قبرے میں تیرے چ اصغر رکھ کے نہیں چلیا حسین اپنا کلیجہ رکھ کے چلے آئی میرے امام نے اپنا نکا جا پتر قبر دے اندر رکھیا کربلا دی ایڈی تپ دی ریت ان پتر دے نازک چہرے تے پاونوں جی نہ کرے جھک کے تے اصغر دا متھا چوم کے فرما دینے اصغر پترا دکھ میں نو سارے اندر بڑھائی پر تیرا میں نو بہتا دکھ ہے کیونکہ سارے جاندی واری کچھ نہ کچھ کہہ کے گئے تو تے جاندی واری بابا بھی نہیں آکھیا کربلا دی تپ دی ریت پتر دے چہرے تے پا کے نکی جی قبر بنائی تے قبر بنا کے اٹھن لگے تے اٹھے ہی نہ جاوے تے قبر تے بوسا دے کے فرماتے نے بابا دیئے جانے قبر چکلیا ڈر کے نومی نام تیرا بابا حسین تیرے پیچھے پیچھے بھی آیا ہونا میرے امام اپنے گھٹنے تے وزن ڈال کے تے زور لگا کے اٹھے تے اپنی جھولی چھاڑی
تے مدینے وال منہ کر کے الفاظ زین العابدین دے تخیل حسین دا تے بول کے فرمان لگے ان التیاری حسبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہا النبی المحترم. فرمان لگے نانا وعدے پورے ہو گئے، تو تے ایک قربان کیتا سی میں سارے قربان کر دیتے نہیں. میرے امام علی اصغر دی قبر بنا کے جدو خیمے والا ہے نا تے آپ نے دیکھا خیمے دے باہر ایک عجیب شکل دا انسان کھڑے. فرما دینا تو کون ہے؟ تینوں نہیں پتا اندر نبی دیاں بیٹیاں بیٹھیاں نے. انہیں ہاتھ جوڑ کے عرض کی تھی حضور میں انسان نہیں میں جن ہاں، میرا نام ظفر جن ہے. او جن جنہ نے تیرے نانے کو قرآن سن کے کلمہ پڑھیا سی. رب نے سورہ جن نازل فرمائی میں ان جنات دی اولاد چوہاں. فرمایا ظفر کدھر آئے ہیں؟ عرض کردہ سونے ہاں تیرے پتر پیاسے مردے بے کہ اج جنات دی بھی چیخ نکل گئیاں تے میں جنات دا نمائندہ بن کے آیا. اجازت دے میں تے اللہ انہی طاقت دیتی ہے کہ میں نہر فرات نو جا کے کندے نو لگاواں نا تے پانی دا رخ تیرے خیمے والا موڑ دیواں تیری سکینہ پانی پی لوے. میرے امام پڑھ کے ظفر نو سینے لگایا تے فرما دینے ظفر جدہ کلمہ پڑھ کے تو طاقتہ لیاں تے موڑیاں تے میں کھیڑ دا رہا ہوں. فرما تو تے کندے دی گل کرنا نا میں پانی نو اشارہ کرانا تے پانی اپنی ہاتھا توڑ کے میرے خیمے دے وچوں گزر کے جاوے. تے جنہوں نے عرض کی تھی سونے ہاں یہ طاقتہ انیاں تے پتر پیاسے کیوں مروارے نہیں؟ جنہوں فرمان لگے میں مدینے و کربلا کوئی پانی پینا ہے. فرمایا پانی پینا ہوندہ تے مدینے تھوڑا سی. عرض کردہ سونے ہاں پھر جاندے امت نو دس نہیں جاندہ کربلا کی کرن آیا سے. آپ نے ظفر جنہوں پھڑ کے سینے لگایا تے آپ فرمان لگے جو کچھ ہوندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی جو کچھ ہوندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی میں روایا نہ روا گل رہے رسول پاک دی. فرمایا میں تے نانے دی گل رکھنے آیا نوجوان میرے امام جڑے ویلے خیمے دے اندر آئے انہیں آخری ویلا ہے. میرے امام نے آ کے زینب دے سر دے ہاتھ رکھے آؤ. فرمایا زینب بی بی میں چلے آؤں. بولیا چلے آؤں معاف کرے آؤں جائیں. سیدہ زینب دے کلے جا کب گیا عرض کر دیا ویرہ کتھے چلے آئیں. فرمایا زینب میں اتھے چلے آؤں جتھے میرا پتر اکبر ٹر گیا جتھے میرا یا پاس ٹر گیا. سیدہ زینب نے ویر نو جب ہمارے آؤ پھر دے حد رکھے فرمان لگے کہ میرا یا آخری پیار ہے. فرمایا زینب نے سے گردہ دیان رکھیں اپنے پردے دا خیال رکھنا. اس ماں بھی بیٹیاں جیتے دروازے دے بار جبریل کھڑا. میرے آقا نے فرمایا جبریل اندر آ جاؤ. انہیں عرض کی تھی کملی والے آؤ اندر کی میں آواں تیری زارہ بیٹھی ہے. میرے آقا نے فرمایا تو تے آجا تو تے فرشتہ ہے. انہیں عرض کی تھی کملی والے آؤ فرشتہ ہونا اپنی جگہ ہے زارہ دا حیاء ہے اپنی جگہ ہے. میرے امام نے فرمایا زینب اس زارہ دی بیٹی ہے اپنے پردے دا خیال رکھنا ہی. سیدہ زینب فرما دیا بے بیرہ تو نے دے دنوں تے قرآن پڑھ کے دس جامی تو علی دا لال ہے پردہ میں بھی جدہ کر جاواں گی دنیا یا کھیا کرے گی کہ حسین ورگا ویر کوئی نہیں زینب ورگی ہمشیر کوئی نہیں. عرض کردیاں بے بیرہ لوگ ممبران پہ بہ کے تیری شہادت دے خطبے پڑھیا کرن گئے نال زینب دے پردے دے بھی خطبے پڑھیا کرن گئے. عرض کردیاں بیرہ بڑے حوصلے نال جاویں بیرہ تینا دے تے بیرہ دے نال مقدمے نہیں مقدے اج میں تے پتر تیرے تو بار کے چلیوں. فرما دیاں سونے آج تو تے پتر دین دوبارے نے میں پتر ویر دوبارے نے تیری نسل تے جاری روے گی پر میں زینب اپنی نسل تیرے تو قربان کر چلیاں. کہ قیامت تک تیرے سید پتر میں نو پھپھی دی امی کہہ کے بلان تیرے سیدہ دا بھلا ہوئے گا. نوجوانو سیدنا امام علی مقام آخر بیلے سیدہ زینب دے نال ملاقات
کی تھی سیدہ شہربانو دے خیمے دے اندر آئے فرمایا شہربانو تو ایران دی شہزادی سے سویر دی میرے نال زندگی دے بڑے امتحان بیخ لین فرمایا اپنا پتر زین العابدین لے لیں یا ایران چلی جا یا مدینہ چلی جا بڑے ڈاٹے امتحان آگے نے سیدہ شہربان عرض کی سنے کہ میں ایران دی شہزادی تو مدینہ دا شہزادہ عرض کی تھی لجپالا آخری ویلے قدمہ تو جدا نہ کرے آج عرض کر دیا لجپالا کہ کدے پتر کے لکھا بیون پتر تیریاں ظلفاں دے کڑلا تو بار دے ماؤ عرض کر دیا لجپالا بولے چلے معاف کرے آج کدے خدمت کو دائی ہوئی ہوئے اپنی شہربانوں معاف کرے آج کدے آواز دیتی ہوئے میں سنی نہ آئے ہوئے میں نو جاندی بار معاف کرے آج میرے امام جاندی واری شہربانوں الوداع کر کے زین العابدین دے خیمے دے اندر آئے اپنے پتر دا سر چوکے گودی چے رکھے آؤ 14 سال دا میرے امام دا زین العابدین دن دے بخار دے نہ پیاس دے پکھ دا پیاسا نوجوان بے ہوش میرے امام نے پتر دا سر گودی چے رکھے آؤ عرض کیتی پردیسیاں نال پیار کرنا والے کون ہے فرمایا زین العابدین اکھاں کھول میں تیرا دکھی باپ حسین آیا پتر آج جاندی وار بابا ویخ لئی عرض کیتی بابا کتھے چلے ہو فرمایا میں چلے آج جتھے میرا اصغر ٹر گیا ہے شہزادہ زین العابدین اٹھ کے دروازے وال دوڑ پہ ٹھوکر لگی زمین تے ڈگ پئی میرے امام نے پتر نو لے آ کے لٹایا عرض کیتی بابا پہلے میں نو جالن دے آج فرمایا زین العابدین تیرا حصہ ہی کوئی نہیں عرض کیتی بابا دادی نو کی وکھاواں گا فرمایا پترا جدو قاسم اپنی پسلیاں ٹوٹیاں وکھاوے گا جدو اکبر اپنے سینے دے پھٹ وکھاوے گا جدو عباس اپنے بادو کٹے وکھاوے گا اونو محمد لٹیا بچپن وکھان گئی اصغر اپنے حلق دا تیر وکھاوے گا او تیران دے نشان وکھان گئے تو زنجیران دے نشان وکھا لئی تیرے پیران جو زنجیران دے بیڑیاں پینیاں پترا اپنی دادی نو زنجیران دے نشان وکھا لئی عرض کیتی بابا ایک واری میں نو کربلا جان دے آج فرمایا پترا جدو میری سواری خالی ہونی ہے سکینہ بابا بابا کر کے رونا ہے میری سکینہ نو سینے نلا لئی تیرا کربلا دا حصہ مکمل ہو جائے گا میرے امام نے سینے نلایا فرمایا میں نانے دے سینے جو فیض لے آئے قیامت تک بلیاں تیرے سینے جو فیض لینا آجا پترا میرے سینے دے نال لگ جاؤ نالے بابا دی زبان چوس لیں وہ فیض لے لیں جڑا نبی تو فیض ٹرے آیا رہے آئی نوجوان زین العابدین نو مل کے جڑ بلے میرے امام خیمے جو نکلن لگے ایک باری مڑ کے فرمایا الوداع فرمایا میں چلے آواں اچانک سیدہ رباب دی آواز آئی عرض کر دیا لجپالا امی دے واسطہ جی اجے نہ جایا جائے میرے امام مڑ کے خیمے دے اندر آئی فرمایا رباب کیوں پہ بھولانی ہے عرض کیتی لجپالا سکینہ بے ہوش ہو گئی ہے جاندی بار اپنی سکینہ نو ہوش کرا جاؤ دیاں والے اور ساتھ ساتھ میرے امام دی لاڈلی سکینہ جڑی مدینے دی شہزادی ہے اج دل گزرے پکھی تے پیاسی کربلا دے ٹبے تے بیٹھی ہے او دے ویراں دیاں بوٹیاں ہو گئیاں او دے چاچے عباس دے بازو کلمے ہو گئے ہیں اور روئی نہیں جدوں بابا ٹرے چیخ مار کے بے ہوش ہو گئی میرے امام نے سکینہ نو سینے نال لایا فرمایا سکینہ نہیں اٹھ دیئے بابا ٹر چلے اٹھ جاندی واری بابا نو سینے میں لائی اٹھ جاندی واری پیار لے لے سکینہ نو تے ہوش نہیں آیا ہو شیمر دی آواز آئی حسین بار آئی حسین بار آؤ میرے امام نے سکینہ نو زینب دی گودی چ رکھے آئی فرمایا میں ٹر چلے آؤں میری سکینہ دا خیال رکھے آج سیدہ زینب سکینہ نو سینے نال
लाया अर्द कदियां भी राव मैं तेरी सकीना इंज भलागी मैं तेरी कबर ते कुरान पढ़िया करांगी सकीना तेरी कबर ते झाड़ू दिया करेगी मेरे इमाम सकीना नबियों से छड़ के जा रही सवारी ते बैठ के महमीज लगाई घोड़ा टुरदा ही नहीं जड़ वेले दूसरा घोड़ा मारे आओ घोड़ा टुरदा ही नहीं जड़ वेले एड़ी मारी घोड़ा ना टुरे आओ तो काने च फरमान लगे उन बेवफाई ना करी मैनू पता सवेर दा लाशा चुक चुक के थक गया मैं वादा करना वा मेरे बाद कोई सवार नहीं आवेगा एक बारी करबला दे मैदान ले जाओ घोड़े आसमान बल वे के अर्ज की अल्लाह जे इब्राहिम दी छुरी बोल सकदी है ते मैं भी बोल सकना वा दो घड़ियां बोलन दी तौफीक दे दे नबी दे दोतरे ना दो गल्लां कराओ नौजवानों हफ्ज़ाबाद वाले घोड़े अर्ज की लज पाला असाबे काफ न लगे कुत्ता वफादार हो जाते हैं मैं ते सारी जिंदगी तेरे कदमां न लगा रहा अर्ज करदा लज पाला मैं किवें टुरा एक बारी मुड़ के खैमे बल वेखे आज लोगों कलेजा फट जाता है सकीना नो होश आ गया है सैयदी सैयदजादा दी बेटी पर्दे दी ओट च खड़ी है उन्हें निके निके हाथ जोड़े ने ते कहदी है बाबा अजे ना जाया जे सकीना मर जाएगी बाबा अजे ते मैं रज के वेखे ही नहीं सकीना निके निके हाथ जोड़ के पे फरमा दिया ने वे घोड़े अजे ना जाई वे मेरा चाचा अब्बास गया अजे नहीं आया मेरा वीर अकबर गया अजे नहीं आया मेरा वीर कासिम गया नहीं आया मेरा अस्कर गया नहीं आया वे मेरा बाबा लगे ना जाई अजे ते मैं रज के वेखे ही नहीं मेरे इमाम ने आके बेटी नु सीने नाल लाया फरमाया नी सकीना निधिए चुप कर जा इंज नहीं करीदा सकीना निके निके हाथ जोड़ ले कहन लगी बाबा परदेसां विच ले आके दियां नाल भी इंज नहीं करीदा फरमाया सकीना रोना निधिए मैं पानी लेके आना सकीना घुट के जफा मार ले आओ कहन लगी बाबा मैं पानी बगैर रह सकनी मैं बाबा बगैर नहीं रह सकती अर्ज कर दिए बाबा ना जाया जे मैं बाबा की नोहे आखांगी मैं रोवांगी चुप कौन करेगा मदीने किदे नाल जावांगी बाबा मैं किदे सीने ते सवांगी फरमाया नी सकीना अपनी अम्मी नाल सौ लई अर्ज कर दी अम्मी नाल ते असगर सौंदा है फरमाया नी सकीना है मदीने दियां गल्लां ने नी करबला दे कानून बदल गए ने हुन ते अम्मी नाल सोया करेगी असगर कयामत तक मेरे नाल सोएगा ओ दियां वाले इन्हां दियां नो प्योआं ते बड़े मान हुंदे ने ए बड़ी ईद दे आड़े गुजरे ने इन्हां दियां नो कपड़ियां दी लोड़ वे ए वीरां तू नहीं मंगदियां बुढ़े बाप तू मंगदियां ने क्योंकि इन्हां नु पता होंदा है वीर इनकार कर लेंदे ने बाप दियां नु कदे इनकार नहीं करदे इन्हां दियां दा मां नहीं बाप हुंदे ने अज भी को भाई अपनी बहन नु झिड़क मारे बड़े राजा बाप तड़पदा है कहंदा खबरदार मेरी धी नु झिड़क कोई ना मारे कि तुहाडा कुछ नहीं खांदी एदा प्यो है अजे जिंदा है ओए धीआं दे मां नु बाप हुंदे ने धीआं पल्ले फड़ लैन बाप छुड़ांदे नहीं लोगो अपना बाप जिंदा होवे इंज लगदा है सारे बाजार दे खिलो नहीं मेरे ने नौजवानों सैयदा सकीना जफा मार दी कहंदी है बाबा ए यतीम किन्ना आखदे ने फरमाया सकीना क्यों कुछ नहीं अर्ज कर दिए बाबा खैमे च सारे बे आखदे ने सकीना यतीम चली फरमाया नी सकीना निजी दा बाप मर जाए वो बच्चा यतीम होंदा
سکینہ گھٹ کے جفا مارے عرض کر دیے بابا یتیم نہ کرے آج جنہ دھیاں دے باپ مر جاؤن او تے نکراں چ بیٹھے روندیاں نے جنہ دھیاں دے باپ مر جاندے نے او دیواراں نہ لگ جاندیاں نے عرض کر دیاں بابا یتیم نہ کرے آج جنہ دھیاں دے باپ مر جاؤن او تے ویراں کھلے ہوندیاں نے نہ کتھے جاواں گی میرا ویر بھی کوئی نہیں سکینہ جفے مار مارے روندی ہے میرے امام نے فرمایا زینب بارا سکینہ نو خیمے چ لے جاؤ کدھرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب کھچ کے سینے نالے اتارے اولادہ والے سویرے کماں تے جاندے پتر جفے مار کے روندے نہیں ماما کھچ کے اتار دیاں نے ساڑھے بچے نو پتہ ہے اندھے شام ویلے بابا آ جانا ہے او کی میں روئی میں گی جنوں پتہ ہے بابا ٹر گئے ہونا کوئی نہیں سکینہ بابا بابا کر دی ہے نالے کہہ دی ہے اشالہ مرننا پیر کسے دے کہ نہ ہون نمانیاں پینا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام آسمان بل بکھے آؤ فرما دے میں جنہ دکھاؤں چین دل پر راتی سکھیاں ناتوں بارے تکھ قبول محمد با